اچھا بخاری صاحب، سب توں پہلے اسیں ہمیشہ جدوں گل کردے آں، اسیں پہلے ایہہ دیکھدے آں جیہڑے نمائندہ تنظیماں نیں، اوہناں دے کی حالات واقعات نیں۔ کہن نوں ساڈے کول پاکستان چ ست اٹھ کسان تنظیماں نیں، ہر سیاسی جماعت دا وی کسان ونگ ہے، لیکن مینوں نہیں یاد پیندا پیا کہ پچھلے چند ورھیاں چ کسے سیاسی جماعت دے کسان ونگ نے کساناں دی واقعی آواز بلند کیتی ہووے۔ اوہ جیہڑا ماڑا موٹا اسمبلی چ یا اگے پچھے بولدے نیں، اوہ تے ایویں گونگلوں دی مٹی جھاڑدے نیں۔ اور جیہڑیاں کسان تنظیماں ہون دے دعویدار نیں، اوہناں دے اتے وی بہت سارے جیہڑے اعتراضات، تحفظات اور الزامات نیں۔ کہیا جاندا ہے کہ کجھ لوک جیہڑے ہے نیں، اوہناں the property they business نیں، خاص طور تے بلوچستان اور سندھ والے پاسے، اور اپنے پراپرٹی دے بزنس they معاملات نوں کیموفلاج کرن واسطے کسان رہنما بنے ہوئے نیں اور اوہناں دی اپنی ذمہ داری کوئی نہیں ہے۔ کوئی کہندا ہے کہ کسان تنظیماں دے بعض رہنما جیہڑے ہے نیں، اوہ فوائد حاصل کردے نیں ملٹی نیشنل کمپنیاں توں۔ حکومت جیہڑی ہے، جیہڑا کسان اوہناں دی ہاں چ ہاں ملاوے، اوہ اوہناں واسطے چنگا ہے، جیہڑا نہ کرے، اوہدے اتے الزام لا دیندے نیں کہ جی ایہدے تے اپنے مفادات نیں۔ کسان تنظیماں دی اصل صورت حال کی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بہت شکریہ رضوان صاحب تہاڈا۔ اج دے اس پروگرام وچ بڑی اہم تسی گفتگو اپنے آغاز دے اندر کیتی ہے، شروع جیہڑا تسی کیتا ہے، اور زراعت دے بغیر کوئی تصور نہیں کہ کوئی صنعت چل سکے۔ زراعت دے بغیر تہاڈا شہر دے اندر جیہڑے سبزیاں نیں اوہ آ سکن، زراعت دے بغیر نہ پھل مل سکدا ہے۔ زراعت دے، اج میں اس دی اہمیت دے کے فیر تہاڈے سوال ول وی آنا کہ جیہڑے اج میں تے تسی رضوان صاحب اسی کپڑے پائے ہوئے نیں، ایہدے پچھے کون ہے؟ کسان ہے۔ ایہہ جیہڑی اسی اس ویلے چائے پیندے پئے آں، ایہدے پچھے کون ہے؟ ایہدے پچھے کسان ہے۔ تسی گوشت کھاندے ہو، اوہدے پچھے کسان ہے۔ تسی فیر مینوں ایہہ دسو کہ حکومتاں دا کیا رویہ سنجیدہ ہے؟ یقیناً جواب آئے گا کہ نہیں۔ جیہڑی گل تسی کیتی ہے کہ ساڈی کسان تنظیماں دی جیہڑے سیاسی پارٹیاں نیں اور اوہناں دے جیہڑے ونگ نیں، زراعت دے نال منسلک اپنے آپ نوں اوہ کہندے نیں، یقیناً اوہ کوئی گل سوائے، جیویں تسی اپنے انٹرو چ آکھیا وا کہ اوہ گونگلاں توں مٹی لاندے نیں، ایہہ گل نال میں متفق ہیگا۔ جیہڑی دوسری گل تسی کیتی ہے کسان تنظیماں دے حوالے نال، اوہ کہندے نا کہ گل تاں ایہہ سچی ہے، پر گل جیہڑی ہے اوہ اک رسوائی دی ہے۔ تے میں یقین کرو کہ دیکھو، میں اپنی ذات دی تاں الحمدللہ میں آکھ سکدا کہ نہ میرا کوئی سیاسی تعلق آ کسے وی پارٹی دے نال۔ میں تاں ایہنوں اک مقصد لے کے ایہنوں چلیا میں کہ کم از کم اللہ نے اگر بولن دی صلاحیت عطا کیتی ہے تے فیر اس کمیونٹی واسطے بولیے، جیہدا کھائیے تے اوہدا گائیے۔ اج 25 کروڑ جیہڑے لوکاں دا اوہ پیٹ جیہڑا اوہ کسان پالدا پیا ہے، لیکن اوہدے حقوق واسطے جیہڑا ہے اوہ اسی دیانتداری نال اوہ کم نہیں کر سک رہے۔ میں کہنا کہ ورنہ جتنی بڑی تعداد وچ اسی ہیں رضوان صاحب، کہ ممکن ہے کہ کوئی گل ساڈی ٹالی جا سکے۔ اگر پچھلے دناں چ تسی دیکھو کہ پٹرول والے نے صرف اتنا آکھیا کہ جی اسی بند کردے آں پمپ، تے اور اوہ پورے پاکستان وچ 15-16 ہزار پمپ ہے، اور اوہناں دی گل منی گئی اور اوہناں دے اس کمیشن وچ اضافہ کر دتا گیا۔ ایویں ہی ہور بہت ساری جیہڑی تنظیماں نیں، اوہ اپنے حقوق نوں جیہڑا ہے اوہ منواندیاں نیں کہ اوہ اکٹھیاں ہوندیاں نیں۔ اسی یقیناً اکٹھے کوئی نہیں۔ اگر میں مطلب اوہدے چ بڑی اک کوشش کیتی اپنے تائیں کہ مینوں سمجھ نہیں آئی کہ کیا اوہدے وجوہات ہے کہ ساڈے جتنے وی کسان رہنما نیں، میں تاں اک چھوٹا جیہا ورکر اپنے آپ نوں سمجھنا، اور میں ایہہ سمجھنا کہ اگر اکٹھے ہوئیے تے میں پنجاب دے جیہڑے کسان نیں، انڈیا دے، اوہناں دی مثال ساڈے سامنے ہے کہ اوہ اک سال جیہڑے آ اوہ سڑکاں تے نکلے نیں اور اوتھے بیٹھے نیں، اپنے بچے وی لے آئے نیں، اپنے سکول گوئنگ بچے لے آئے نیں اوتھے، اوہناں نے چولہے اوتھے رکھ لئے، اوتھے تھال اوتھے رکھ لیا، اوہناں نے پلیٹاں اوتھے رکھ لئیاں، اوتھے بیٹھے اور اوہناں نے اوہ اپنا مطالبہ منوایا مودی کولوں۔ گل ایہہ ہے کہ ایہی جیہڑی جنگ آ کہ اک جیہڑا ایہہ استحصال کیتا جا رہیا، جیہڑا کمزور طبقہ ہوندا، اوہدا ہی ہمیشہ استحصال ہوندا وا۔ تے لہٰذا میں تہاڈے اس پروگرام دے توسط نال ویہڑا ایہہ میں پیغام دینا چاہنا کہ ہن وقت آ گیا ہے کہ اساں کساناں نوں جیہڑا اوہ باہر نکلنا چاہیدا ہے اور باہر میں کہنا ہور کجھ نہ کرن کہ ہر وستی جیہڑی سڑک دے اتے موجود ہے، اپنے ٹریکٹر ٹرالی لیان اور سڑک دے اتے سڑک بند نہ کرن، سڑک دے اتے لیا کے ایویں لائناں چ کھڑے کر دین کہ ہر آندا جاندا بندہ جیہڑا ہے اوہ ویکھے کہ ایہہ بھئی کیوں کھڑیاں نیں، اور شاید حکومت نوں کوئی شرم اور کوئی حیا آ جاوے اور اوہ کساناں دے جیہڑے جائز جیہڑے مطالبات نیں، اوہ اوہناں نوں تسلیم کر لوے۔ ہن گزارش ایہہ ہے کہ ایہہ جیہڑے حالات نیں اس نہج تے، اوہ کیویں پہنچے نیں؟ اس نہج تے جیہڑے کوئی اوہ اک دن دا قصہ نہیں ہے، اوہ کئی ورھیاں دا قصہ ہے، اوہ کئی دہائیاں دا قصہ ہے کہ بتدریج میں تاں کہنا کہ بائی ڈیزائن جیہڑا اوہ ایہنوں زراعت نوں تباہ کرن دی جیہڑی ہے اوہ حکومتاں ذمہ داری ادا کردیاں پئیاں نیں۔ ورنہ ایہہ سوال ایہہ پیدا ہوندا ہے کہ اتنی ان پٹس جیہڑی مہنگی جیہڑی ہے، اوہ میرا خیال ہے کہ اب دیکھو، ڈی اے پی کھاد انڈیا وی، ساڈا دشمن ملک، اوہ وی باہروں لیاندا ہے، پاکستان وی باہروں لیاندا ہے، لیکن اوتھے جیہڑا پاکستانی روپیاں وچ اوہ تسی ویکھو کہ 3900 یا 4000 روپے دی اوہ کھاد مل جاندی ہے، سانوں جیہڑی ہے اوہ 17,000 روپے دی ملدی ہے۔ اوتھے یوریا جیہڑی ہے اوہ، تسی حیران ہووو گے کہ 900 اور 1000 روپے پاکستانی روپیز وچ ملدی ہے، اور ساڈے جیہڑا ہے، اوتھے پاکستان وچ سانوں جیہڑی ہے اوہ 4700 روپے وچ ملدی ہے۔ تے ساڈے کول لیول پلینگ فیلڈ کوئی نہیں۔ اچھا بخاری صاحب، چونکہ زراعت تے ہی گل کرنی ہے اور آخر دے وچ تھوڑی جیہی تہاڈے کول سیاسی زراعت تے وی گل کراں گے، لیکن اسیں چونکہ چار وڈیاں فصلاں نیں ساڈیاں پاکستان دیاں اور خاص طور پنجاب، پنجاب دی گل کریے تے پنجاب جیہڑا ہے اوہ کنک دا پوری ملکی پیداوار دا 80% جیہڑا ہے اوہ پیدا کر رہیا ہے، کاٹن دا 83% کر رہیا ہے، حالانکہ جنی وی ہے ماڑی موٹی، چاول دا 97% ہے، گنے دا 63% ہے، مکئی دا 51% ہے۔ ہن کنک دے بارے کہیا جاندا ہے کہ کنک جیہڑی ہے تمام زراعت، تمام فصلاں the engine ہے، ٹھیک ہے نا جی؟ بالکل۔ ہن کنک دی، خالی کنک دی گل کریے تے پچھلے 3-4 ورھیاں دے وچ کنک دے اتے جو کجھ ہویا ہے، جس طرح ہویا ہے، I am F دا ناں لے کے اور جس طرح چیزاں خراب کیتیاں گئیاں نیں، اوہ تہاڈے سامنے نیں۔ ہن اس سال جیہڑا ہے، مریم نواز صاحب دی حکومت 2024 چ آئی، ایہناں نے آ کے کہیا، اسیں خریداری نہیں کرنی، ایہناں نے خریداری نہیں کیتی۔ اگلے سال ایہناں نے کہیا، جناب عالی، ای ڈبلیو آر آنا ہے، اوہ نہیں آیا۔ اور اوہدی بلکہ نہ آن دی وجہ ایہہ سی کہ جیہڑے اس وقت دے افسران سن فوڈ دے، اوہناں دے اپنے معاملات سن، دونوں فارغ وی ہو گئے۔ ہن اس سال سی ایم صاحبہ نے اپنے انتہائی قابل اعتماد، جیہڑا ہن سمجھدیاں نیں ٹرسٹ وردی، امجد حفیظ صاحب، اوہناں نوں ڈی جی فوڈ لایا ہے۔ کجھ 8-9 مہینے ہو گئے نیں، بلکہ 8 توں زیادہ ہی ہو چکے ہوئے نیں۔ لیکن اوہناں دے آن توں بعد اوہ ایگریگیٹر سسٹم لے کے آئے اور ایگریگیٹر سسٹم جیہڑا ہے گندم خریداری the model بری طرح فلاپ ہویا۔ وفاقی وزیر رانا تنویر حسین صاحب ہون، باقی وفاقی وزراء ہون، پنجاب دے باقی وزراء اور سیکرٹریز ہون، ہر کوئی ایگریگیٹر سسٹم دے اتے تنقید کر رہیا ہے۔ اور ایہی وجہ ہے کہ اس ٹائم پنجاب دے وچ کنک دا بحران ہے، قیمتاں ودھ رہیاں نیں اور سرکاری آٹا جیہڑا اوہ وی نہیں لبھ رہیا پیا۔ پنجاب فوڈ دی موجودہ پالیسیاں اور افسر جو فیصلے کر رہے نیں، اوہدے بارے تہاڈی کی رائے ہے؟ جی، رضوان صاحب، گزارش ایہہ ہے کہ کہندے نیں کہ ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں۔ گل ایہہ ہے کہ ساڈے ایتھے ویلے دے اتے پالیسیاں نہیں بنائیاں جاندیاں۔ تسی ویکھو، چاہیدا تاں ایہہ ہے نا کہ جیویں ہن آن والی گندم جیہڑی ہے اوہ اکتوبر دے آخری ہفتے چ اوہ کاشت شروع ہو جاندی ہے اوہدی، اور نومبر چ جیہڑا اوہ فل ٹائم جیہڑا اوہ کاشت ہوندی ہے۔ گورنمنٹ نوں تاں چاہیدا ہے کہ اوہ اج بیٹھے اسی مہینے دے وچ اور اوہ اپنی پالیسی دے دیوے اور اس پالیسی وچ کسان نمائندیاں نوں بٹھاوے اوہدے وچ ایکسپرٹس نوں بٹھاوے، اوتھے آزاد کراپ کمیشن اک قائم کرے اور بٹھا کے اک پالیسی دے دیوے کہ جناب، اس the rate جیہڑا اوہ ایہہ گندم دا ہوئے گا۔ ایہہ اوہ وجوہات میں تہانوں دسدا پیا جیہدی وجہ توں ایہہ بحران جیہڑا اے اوہ بار بار آ رہیا۔ اور اوہدی وجہ ایہہ آ کہ ایہناں دیاں ناقص پالیسیاں، اور فیر اس پالیسیاں تے شرمندہ وی نہیں ہوندے۔ میں کہندا کوئی سولائزڈ ہور کوئی ملک ہووے جتھے اس طرح دے معاملات ہون کہ 42، 42 خواتین جیہڑیاں آٹے دی لائناں وچ لگ کے، تے باعث شرم گل نہیں رضوان صاحب کہ اوہ اوہدے تے وی مطلب ٹس توں مس نہیں ہوئے کہ اک زرعی ملک آ تہاڈا، اور اوہ دنیا دے اندر تسی انٹرویو وچ وی دسیا کہ پنجویں، چھیویں نمبر تے، کسے جگہ تے چوتھے نمبر تے، کسے تے ستویں نمبر تے، ہر کراپ وچ اوہ اپنا اک مقام رکھدا۔ کنک دی پیداوار ستواں ملک اے سی دنیا دا۔ ستواں ملک۔ اچھا، ہن اوہدے وچ جیہڑا کمی آنا، مینوں دسو، اوہدے وچ دیکھو، گل ایہہ آ کہ ایہناں نے جس ویلے کنک نکل رہی سیگی کھیتاں وچوں، ایہہ اس ویلے ایہناں نے ایگریگیٹر دا جیہڑا تسی ذکر کیتا، اسی اس ویلے آکھیا سی کہ ایہہ ناکام ہوئے گا۔ اس توں پہلے جیہڑا EWR آیا اور بڑے اشتہار چلائے گئے اور آکھیا گیا کہ جناب 1500 ارب جناب دے دتا اور کساناں نوں۔ فیر ایہہ ہن اس دفعہ ایہناں نے کہیا 6 ارب روپے دا جناب، اوہدے تے کتنے اشتہار چلائے، اوہ باردانہ کیہنوں ملیا؟ کوئی ذرا اوہ سرکار دسے کہ بھئی اوہ ساڈے سامنے لیاوے۔ نہ اوہ باردانہ کسے نوں ملیا، نہ اوہدا ریٹ کسے نوں ملیا۔ اور فیر دوسری گل ایہہ وے کہ ایہہ کیہڑا انصاف اے کہ کسان 50 ڈگری دے اتے کھڑ کے پانی لاوے، سخت توں سخت سردی وچ کھڑ کے پانی لاوے، یعنی عید دے دن وی چھٹی کوئی نہیں اوہنوں، فوتگی والے دن وی، موت والے دن وی چھٹی کوئی نہیں۔ اگر اوہدا پانی دا وارا تاں اوہ لازمی اپنا سبسٹیٹیوٹ دیندا تے پانی لاندا کہ میری فصل جیہڑی اے اوہ نہ سکے۔ ایہہ اس کمیونٹی نال ایہہ حشر کر رہے آ اور کوئی معاشرے چ عزت کوئی نہیں۔ میں تہانوں دساں، ایہہ اور کسے دفتر چ چلا جاوے، اوہنوں اجڑ اور گنوار کہیا جاندا کسان نوں۔ اور جیہڑی ایہہ 70% آبادی اے، اور اوہدے وچ اسی خود وی قصوروار ہاں کہ اسی اپنی عزت کروا نہیں سکے۔ ساڈے جیہڑے لیڈران نیں، اوہ متحد نہیں ہوندے پئے۔ اگر اوہ متحد ہو جان تے مجال ہی نہیں حکومت دی کہ بھئی اوہ ساڈی گل جیہڑی اے اوہ نہ منے۔ سب توں پہلی گل ایہہ اے کہ ایہہ جنیاں جیہڑی پنجاب حکومت سکیماں دے رہی اے، کوئی اوہدا اک ذرے دا فائدہ نہیں اے اوہدا۔ اور اوہدا مینوں دس دیو، ٹریکٹر سکیم وچ کی اوہ انقلاب زراعت وچ لے آئی اے؟ اگر تسی قرضہ دیندے ہو، رضوان صاحب، قرضہ تے قرضہ اے۔ مینوں دسو کہ قرضے نال وی کسے نے ترقی کیتی اے؟ مینوں ایہہ دسو کہ اگر اک آدمی جیہڑا اوہ لاٹھی نال اوہ ٹردا پیا، اوہنوں صحت مند کہہ سکدے ہو تسی؟ حکومت دے پروجیکٹس تے بعد چ گل کراں گے، لیکن جو کنک دی گل کر رہے ہاں، تے ایہہ دسو، جیہڑا ایہہ پہلے ساڈے پنجاب والیاں نے کہیا کہ کنک پوری اے، فیر ایہناں نے کہیا نہیں جی، کنک گھٹ گئی اے اور امپورٹ کرنی پئے گی۔ تسی وی کاشتکار ہو اور لوکاں دے رابطے چ ہو، اس دفعہ پنجاب چ کنک دا جھاڑ جیہڑا ہے اوہ پچھلے سال ورگا ہے یا گھٹیا ودھیا ہے؟ نہیں سر، رضوان صاحب، گزارش ایہہ ہے کہ جدوں کاشت ہوئی ہے اور آ کے کرمانی صاحب نے اور دیگر وزراء نے ڈھول وجائے اور اوہناں نے کہیا جناب کہ 1 کروڑ اور 64 لکھ ایکڑ دے اتے گندم لگ گئی، واہ واہ جناب، ساڈی پالیسیاں صحیح سیگیاں تے کامیاب ہو گئیاں۔ ہن آن نا اوہ سامنے جواب دین۔ ہن کیوں نہیں جواب دیندے؟ اس ویلے پس لوک رہے نیں، مہنگی روٹی لوک لے رہے نیں، مہنگا آٹا لوک لے رہے نیں۔ کتھے نیں اوہ؟ تاں اپنے پروٹوکول دے وچ اور اپنے جیہڑا اوہ تنخواہاں ودھاون وچ اور اپنے بلیو پاسپورٹ وچ تے اوہدے وچ لگے نیں۔ مینوں ایہہ دسو کہ اس ویلے اسی آکھیا سی کہ کاشت نہیں ہوئی اتنی جتنی تسی دس رہے ہو۔ فیر جناب جس ویلے کنک نکلی کھیت وچوں، ادوں ایہناں نے کہیا جناب کہ اوہ ٹارگٹ پورا ہویا، بلکہ اوہ 20 لکھ ٹن ودھ کے ہوئی ہے۔ ودھ کے ہوئی ہے۔ ایویں رضوان صاحب؟ بالکل صحیح۔ اچھا، فیر مینوں دسو کہ اوہ کوئی اسمان تے اڈ گئی یا زمین پھٹی تے اوہ اوہدے وچ چلی گئی کہ ہلے 3 مہینے ہوئے نیں اور 3 مہینیاں دے اندر جیہڑا اوہ رولا پے گیا۔ صاحب، ایتھے میں